اللہ کرے ان دے سارے بھرا جیون فدا حسین اجازت ابا مالکہ کنو اجازت منگنی پمنے ابا الحمدللہ الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی حبیبہ سید المرسلین. اچھا بولو میں پردیسیاں پردیسیاں تو دعا دے سا سبحان اللہ. اچھا بولو اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. یا سیدہ زہرا فی القرنگلا قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید کلا اسألکم علیہ اجرن الا المودۃ فی القربا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. زور دا یار مجمع کیڑا ہے یار مجمع کتنی ہے زور دا پڑھو. اللهم صل على سيدنا. بی بی درود شریف پڑھو دل وچ دل وچ درود پڑھو سارے میرے اتھی دی. اللهم صل على سيدنا و مولانا محمد و بارک وسلم علیہ. آزان سناتے آنکھ اکبر صدقے سبحان اللہ ساتھ نہ میرا سبحان اللہ کھڑا چھا. آزان سناتے آنکھ اکبر آزان دیوارس نہیں مردے صدقے کیا بات ہے بھاویں خون دے وہے دریا پومن ایمان دے وارث نہیں مردے. اے حامد جام شہادت دا ایشان دے وارث نہیں مردے. اے گال یزید کو ون آخو قرآن دے وارث نہیں مردے. اے گال یزید کو ون آخو قرآن دے وارث نہیں مردے. سادہ تبیر جناب بولے ہوئے میں کو بہاول پر تک نکھرا سے سادہ تبیر زینب دا بابا سادہ تبیر زینب دا بابا کہ کون ہے زینب دا بابا مولا علی ہے. سادہ تبیر زینب دا بابا احمد دا ویر زینب دا بابا سادہ تا پیر جنا مولا علی پیر و مرشد حد جا تے سبحان اللہ کو جا. سادہ تا پیر زینب دا بابا احمد دا ویر زینب دا بابا سادہ تا پیر بوہے تے آوے جو بھی سوالی بوہے تے آوے جو بھی سوالی کدی اس نو ہے در موڑے نہ خالی کدی اس نو ہے در موڑے نہ خالی
امیر کتنا امیر زینب دا بابا میرا ساتھ نے سبحان اللہ جوانی امنے سو اللہ تعالی گھر در کو رنگ لے سے کتنا امیر زینب دا بابا سادہ تقدیر زینب دا بابا ملک حق نواز بولا رنگلا وی دے بچے جیویں اے ساڈا مہمان ہے اے ساڈا مہمان ہے ابا اک نہ چکا ہے ریال فریدی تیرے علاقے چ میں کل پڑھیا جتوئی شاہ سلطان علی پور دوترا جلسے نے اکٹھیا ایکن پوچھو کتنی بڑا اجتماع لیکن تو چیک کری تیرے اجتماع دی سبحان اللہ ہی دیکھی میرے اپنے بیٹھن سارے انہیں دی سبحان اللہ ہی دیکھی مدنی دی خاطر غم جو اٹھاوے مدنی دی خاطر غم جو اٹھاوے قاتل کو اپنے شربت پلاوے قاتل کو اپنے شربت پلاوے امن دا سفیر برابر امن دا سفیر زینب دا بابا ہاتھ چاہتے جھنڈا بڑھاؤ امن دا سفیر امن دا سفیر زینب دا بابا سادہ تپیر زینب دا بابا احمد تپیر زینب دا بابا سادہ تپیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ علماء حق اہل سنت علامہ قاری عبدالغفار سیدی صاحب ملک بابا منظور احمد سے آپ توجہ دیوے تیرے ابے دا نام کیا بابا ملک بشیر احمد دی اللہ قبر انور تے کروڑا ارباں کھرباں رحمت نازل کرے آمین ملک منظور احمد صاحب دعا دے سو میں اپنی تقریر دا پہلا جملہ پیا پڑھدا ہوں اے اج دا مکمل مجمع تے خرچہ ایک پاسے اے تہاڈے نوکر دا تہاڈے نوکر دا ایو اکو جملہ ایک پاسے میں نوکراں جملہ مالکاں دا ہے میں کمیاں جملہ مالکاں دا ہے عبدالغفار سیدی دی اماں دے موڈیاں تے دو فرشتے بیٹھے کیا بات کیا بات کیا بات کدری ہی ہے تمہارا تکڑے تھی بھائی ایک ایمو دے تے بیٹھے بیا ایمو دے تے اے نیکی لکھ دے اے گناہ لکھ دے اگر کوئی ملک جامے خانے پیرے امیرے صدرے وزیرے آکو ہر کہیں دی اماں دے موڈے تے دو فرشتے بیٹھن ایک نیکی رکھ دے ایک بدی پوری کائنات ایک ماں ہے جیندے موڈے ہاں تے فرشتے کہنے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ عمر دراز اور نال والے کو چیک کرائے کیڑا نہیں بولے نا کیڑا نہیں بولے نا نال حکمی نتی کرائے چاہے پہنچا چاگن اگن تھی ہو اگن تھی ہو ایبا اگن تھی ہو جب تھی ہو اگن تھی ہو کائنات تک بی بی سن سو دعا بھی دیوا ہے سبحان اللہ دل میں چلا ہے تے خوش بھی تھی سو کائنات تک ایک مائے جیندے مونڈیا تے فرشتے کہنی مولا او کیڑی مائے میں پڑھدا نا گندا تسا استقبال کرتے سبحان اللہ رہے آکھو کائنات تک ایک مائے جیندے مونڈیا تے فرشتے کہنی او حسن تے حسین دی مائے
سبحان اللہ سبحان اللہ لو یار لو یار لو آکھو بی بی زہرا پاک جے دے موڈھے تے فرشتے کہنی مولا بچا فرمائے حساب ہوندے غیرا نال مالک نال کی ہے حساب اللہ سبحان اللہ جنت دے مالک ہی ہے جنت انہیں دی ملکیت فرشتے انہیں دے نوکر جبریل کنو پردا اسرافیل ادرائیل کنو پردا آکو ہو کو زہرا آدم جن دے موڈیاں تے فرشتے نہ ہو میں نمبر دو دوجے جملے تے علامہ شہزاد صاحب سن سو ایک محفل دا نقیب ہے کوئی محفل ناد دا نقیب ملک اجمل بہاولپور والا ریڈیو پاکستان نے جڑا سرائکی بولیں دے وہ بھی نقیب ملتان دا نقیب حامد علی شہیدی کراچی دا تسلیم صابری آکو ایک حسین دے نانے دا بھی نقیب ہے سبحان اللہ دلوں ذرا زور لا تے بولے سو تو میں پڑھ لیسا ایک نقیب میرے نبی دا بھی ہے میں نہ گنا آکو نقیب دا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام جڑا گلی گلی کوچے کوچے گھر گھر شہر شہر ودا پڑ دے آدھے لوگو تیار تھی ونجو بٹھا محمد کریم آمن والا ومبشرم برسولی یاتی من بعد اسمہ احمد قرآن چایا کھڑے 28 سپارے چ سونا آمن والا ہے سونا آندا پہ یارو قبلہ حاجی غلام عباس ملک حق نواز ملک فاروق فدا حسینی جملے تے ہاتھ چاوڑے اوے جے دا نقیب مردے زندہ کرے او خطیب کتنی شان ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کدری ہے اکی عمر دراز سے کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے مہربانی سے کیسد کیسد راضی ہوں اللہ راضی ہوئے یہ محفل عروج تے پج گئی ہے میں راضی ہوں جے دا نقیب مٹی کو پھوکا مار تے پرندے اڑاوے او خطیب کتنی شان سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر جڑے ٹھر دے بیٹھو ایک باری والا کچھ سبحان اللہ ایک نوچا حالی دے لے ذرا ایک نوچا